سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. خلاصے دار دینا پدی حصہ کی دا دریم باب دے دا باب چلی گئی اور سدوش پتا تپورے خلاصہ دریدار چمخ کے وہ شبات ترشی اور پتی دے کے بجواب نہیں دا تم نہمی شبہ دا دو اعتراضوں نے جواب. اول شبہ بعد تحویل قبلہ کے دائیں تھوڑے تفصیلی جوابوں نے دی وہ جوابوں نے خلاصہ اصل کے سلور علت تری چپائے کہ اول علت قل للہ المشرق والمغرب اجمالی یہدی من یشاء. ادویم علت تفصیلی جعلنا القبلۃ التي كنت عليها. دریم ملت بیا اجمالی رئیس ان الذین اوتوا الکتاب لعالمون انه الحق من ربهم. سلام بیا رس راوڑی یوصل 50 سے آت کی لئلا یکون للناس علیکم حجۃ. پدی سلور علتون سرا جواب کی دنی د شبہے د قبلے مبارک تفسیر د شبہے رس راوڑی پریمینس کی بیا ثابتی چی ددی دا اعتراضونا دا ٹول پر زد و پینات بانے بنا دیا زدیان دیا نادیان دیا. ڈلی دا کتابیان ذکر کی عنادیان مداہنان و حق پٹون کی بیا بار بار ترغیب اور کرے تحویل قبلتا مکرر ذکر کیا جبرستو آئے. اب آخر کی ہوئی چدا تحویل قبلہ دا اصل کے ساس و غروالی و فضیلت دپارے و سبب دے ارگل چدا باز ختم کی نبیا پنزو سیزون ذکر کی متعلق دن ما قبل کہ پدا سے اعتراضوں کی مخالفتوں کی پدی کی شرطوں نے رکھے گئے مخالفتوں نے کہ بشک کی پرینوں جائے انہیں یری گئے دشانہ نبائی کی سلور عامر اور یو نہیں تصبت دبارہ ذکر گئی ذکر دا اللہ کوئے شکر کوئے دا صبر دا اہتمام کوئے دا مانز اہتمام کوئے کم کسان سے دا اللہ بلار کی شہیدان سے آسپک مگنائیں دا شکل ختم کی نبیابل نہم شبہ راضی پباز سائد صفا مروا کے دائر تفصیل بات ترازی ناخر ختمی پس زجر تخفیف دنیاوی اور تخفیف اخروی اغشات چاہیے حق پٹے دا دو اعتراضوں نے چکین مطلب اس سے حق پٹاول دا خلاصہ شوا یو سدوش پہ تبورے ربط سیقول ما قبل آئے سردار ہے مخی ویلے یو سخلق دی جائی پا علم اشتاور سر لیکن پٹی ایڑی ظالمان وسوی دا دا پٹولو دا حق دا وجنا بیا اعتراض کئی پا حق پرستو باندے حق و معلوم نے پخپل ہے پٹی بد سڑے چھ حق کارکی نو دیو تکنزل کئی بد ردوتا ہوئی نزدی مقام کی دلی اعتراض ذکر کی بنبی و بصحابہ اگر شدی عالمان دی پری مسلمان ذکوی سیقول صفاء من الناس ما واللہ عن قبلتهم التي كانوا عليها. دی سین کی دو قول دی یو دے سین استقبالی نو معلوم دا آیت او وقت نازل شو چلا قبلہ نو بدل شے دی توی پیشنگوئی دا پیشنگوئی رشتے نشو کنا دلیل دے چدا معجزہ دا
اخبار بالغیب کو صحیح خود یا کرے لکھی شسین دپار دنب سے تاکید عمراجی پھر مضارع بمانے ماضی خام خاوی بے وقوف دخل کو نام خام خدا خبر کئی صفی صفا مانا مختصر شو جاہلان دی کنا دیر بیل منی اور مختصر شو دین ابراہیمینا مخڑی کنا ذکر صفیان دی سے اعتراض کی چسشی واڑا دا نبی او دا صحابہ ددی دائے قبلی زڑے نا چریو بائے باندے دیدا نبی او صحابہ وکما قبل مانے چومانے پزڑا قبلہ مانے علیہا مانسو علی استقبالہا دیو آئے تب مخگزولو بانے مشغول خو داغی نسیشی وارا ہوگا دلیل دے اعتراض پر نبی بانے اعتراض پر صحابہ بانے در صفاو کار چی دین نبی دا کار والے کو دا والے کو نبی بانے اعتراض نہیں کی آپ حدیث صحیح حدیث بانے اعتراضو نہ کئی یہ روی دا زمنا عقل نہ مانی منگا عقل نہ مانی چی عیسیٰ برازی اور دجال برازی اعتراضوں نے شروع کی کہا دے تو یہ صفحا اگر چیزان تو مسلمین ہوئی اللہ یا صفحا ہے دا نبی بحدیث سے اعتراض کئی سکھ بصحابہ کرام بانے اعتراضوں نہ کی دائی پا جماعت ٹھیک دا یو صحابی نہ کل غلطی کی گناہ کی وہ جماعت تو صحابہ آگئی تبد روی کنزل کئیم شیعگان خلق اللہ تو صفحا ہوئے دری قبلین مناصر قبلہ بیت المقدس خلق یہ مشہور دا مقدس تھا خدا زمین بر ہندوستان پاکستان کے مقدس ہوئی نور عرب دی اور غیر عرب دی مغرب والی اٹول ہوئی بیت المقدس علماء لکھی مقدس لفظ غرض ہے پر نسبت مقدس نو بیت المقدس قبلوا داغی ندی ووڑے دل چا واڑا ولسی چلو شو اعتراض والا ہوئی نو گر دا قبلتیم دلیل سے پریوان ہے چاول قبل زمگا دا نبی اور صحابہ سو بیت المقدس ہو زان نہ فنو کنا زان نہ دا اللہ پا حکم سراو نو دا ویلی شوشی قبلہ دا بیت المقدس پا وحی خفی سر معلوم دا وحی خفی دا سکنے دائر سکنے ہوئی بیت المقدس قبلہ دا پا قرآن کی کم دینا ثابت دا خوی اس خبر ایسے نہ نوائے عن قبلتہم کعبی نہ خواہی نہیں روڑی دلی بیت المقدس نہ روڑی دلی کن ادی بائیں بانی ممخ گرزا ان کی ولید اللہ پا حکم سیشی آئینہ واڑا والا احادیث کی مرادی مفسرین نے ملی کلی امام بخاری حدیث لکھلے نبی صلی اللہ علیہ وسلم کلچ مدینے ته ہجرت کو نشپارس یاول لس میشتی بیت المقدس تمونس کا ہجرت چکڑے نا ربیع الاول چکڑے کال تیر شدول اسماء سختیر شو بل ربیع الاول پورے بیائے بسیش پارسوں میں شوا مانس یو سلور میشتیا پینزنو ریتیرشوے چھپائے بصیراتی شی ربیع الاول ربیع الثانی جماد الاولا و جماد الثانیہ رجب رہا ہے پدی رجب کی تحویل قبلہ وشو چابک بیا رجب پورش میرے لینا دامیش بکی داخل کر چانش میرے لینا شپاڑ سے ہوئے پری کے حکم رائے چت کعبے تمخ کا اور حال دار رسول اللہ صلی اللہ علیہ وسلم
مکہ کی کم طرف تا مخکا سوال بھائی کی دارے کعبہ آغا کو بیت المقدس ہو کہ بیت المقدس میں بیان تا مشرکان ہو نہ پرے خود ای خدا کعبہ نہ قبلہ نہ مانا نو پائے کہ پورا قول دے دا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مکی بجون کی بدا سے استقبال کا چم کعبے تمخش نم بیت المقدس تمخش دا کلا دا حجر اسود دا رکن یمانی پمینس کی چودری دی خواہ مخشی کانن دی خواہ کعبے تم مخش اور دی طرف تا بیت المقدس ہم بس دچا اعتراض نہ ہو دی یہود میں اعتراض نہ ہو دا مشرکین مکہ نہ ہو لیکن کل چھ مدینہ تلال اس دا ہونشی کہہ رہے مدینہ کی اس قدا سے مخی بیت المقدس تھا نو کعبہ ہوتے دی طرف تا پادش جنوب تا چکل اشپارس والدس میں اشتے تیرے شوئے نہ حکم را رہے اور صحیح بائے کی دارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو وحر عالم آسپخی مازن رسلو مازیگر نمخ کے وحر عالم ناولے ملد مازیگر اوکو کعبے طرف تا یو سڑی پر منس کی چی شرکت کرو آغا سڑے لاڑ روان شو بنو سلمتا ادر صحابو یو مسجد غس آیت مسجد قبلتین ہوئی اگی پمان زبانی بلاڑو بیت المقدس تیمخو دا سمخو اگی لدی سڑی خبر ورکا چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرمان منس کرے کعبی طرف تمک کرے کعبی طرف گرزائے نا خلق پمانز کی کعبے تراو گرزے در پائے جمعہ پائے مسجد کی او منز خلق دو قبلوں تکڑے ذکر ہوتا مسجد قبلتین اقول سینہ نے چی نبی صلی اللہ علیہ وسلم دو قبلوں تکڑے بیاسار مانزو وقت نلگ مخ کی مسجد قبا خبر رسید منز بانے آئی لانو لار مسجد قبا سڑے لڑ اویل چی رسول اللہ علیہ وسلم کعبے تا منز کرے بس آئی اولن منز صبا چرے آ کعبے تاو کو صحابہ کو بس مانا لہا لیکن یہودیان و منافقان و خلق اعتراضونا کول یہودیان و ترنن پر اوسر مرگرو اے دے زمگا مرگر رہے ولی بیت المقدس طرف چلے زمگم قبلہ را و ددم قبلہ را اگلے سے مخالفت تو شد اللہ پہ حکمانی یولوی شور شغا پہ پیدا چکل دی سرے مسئلہ کی مرگرے نو بیاستا مرگری لیکن کلے سے مخالفت تو کہ بیو دلیل بانے بیا و کارغان پشان شور شغب جوڑ کی چلو شدا دا ولی شدا ولی روس براری حالدار رسول اللہ علیہ وسلم پدی رضاو کہ زما قبلہ دی کعبہ چونکہ التدا اللہ حکم ذکر ہوا مخکاو بدل شن دی خلق و اعتراض کو ان کی اللہ صفحاریم ددی جواب سکے اول جواب علت اجمالی قل للہ المشرق والمغرب یہدی من یشاء الى صراط مستقیم حاصل دار ماڑا ہر طرف دا اللہ رستا بڑی کس کار اللہ خوار چکم طرف تم تو حکم را کئیم منگا منو چدا حکم دا ہدایت نہ خالی نہیں یہ تو اجمالی جواب ہے پرون دا ترشو للہ المشرق والمغرب آل تم ویلو تعمیم دا ہم کھناو دا پار دے در تعمیم الجہاد دا پار دے تکرار نشتا در قبلے باستے التنو دا قبلے تو ہے بس خاص اللہ اللہ طرف دا مشرق و طرف دا مغرب دے نخوہ خیلے چار طرف تا حکم ورکئیم سمانا داخو قبلہ و بیت المقدس شمال طرف تا بدل شو جنوب طرف تا مدینہ کے کدا شمال جنوب نوے دا مشرق و مغرب حکم را کرے امگا مانا یہدی من یشاء الى صراط مستقیم دا مائسر متعلق اختیارم دا اللہ رے طرفونم دا اللہ رے
حکم داغش عام دا ہدایت اور استقامت نہ خالی نہیں نسبت دا ہدایت سے اللہ توشی نئے کسی ماند ایصال المطلوب مقصد تر سول دا ہدایت نبی نشی گولے گا دا اللہ کہی اور ذکر ذریعے پسیلہ کیا الہ راضی ذکر ایصال ویلی کی رسول الہ لبکائے رسول اللہ تعالی چالا رسی غاری سید العار طرف تا یو خاصی دلدری نواتا سڑی دے لارو خے چیزا پدا لار بانے دا خزم کولشم تم کولشی لیکن چلار وتا او خیمان لار تے ارسی دا بیا کمال دے دا اختیار بیا دے اللہ دے ولی چوی رسی نبایبان روان کی کنا دلیل بری جملہ کی دارے چید اللہ حکم ہر یو حکم کی ہدایتی ہر حکم کی صراط مستقیمی وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا دی جملہ کی ماقبل سربت دار دا تسلی دا ولی پا مقابل دا اعتراض صفاو کی کلش قمق الخلق اعتراض کئیم دو وقت کی مومنان سے تکلیفی کا اللہ علیہ تسلی ورکی چھ تاسو مخبکی گئے دا خو اللہ تاسو دا امت وسط مقام در کڑے لو در کئی ذکر دی جملہ کی تسلی مقصد اور بیانی پا کی فضیلت دن امت نو کذالک جعلناکم امة وسطا کذالک کی کاف یاد تشبیہی نو کاف دا تشبیہ نو ذالک مشبہ بھی تا اشارہ پشانت در قبلی بدلول منگا گرزولی تاسو امت وسط نو دیکھ بیا تشبیہ بستکی را دا قبلہ ملا تعالی گرزول امت وسط ملا گرزول اشار دا فضیلت تا ارگل شتا امت وسط یہ دا اللہ فضیل بانے دا اللہ تدا سے قبلہ و خول شاستا سو فضیلت بانے دلالت گئی اور تشبیہ دارا کعبہ چرے وسط تے رزمکی اور اعلی زیر اعلی و افضل نو تاسو موسط یہ اللہ اعلی افضل گرزولی ہے یا انگدال یا کذالک کی کاف تشبیہ پار نہ ہے دا صدر کلام نے بس کاف راضی دا نفس بیان الکمال دا پارا دغ سے منگ تاسو گرزولی مانے دغ سے پا کامل طریقہ جوڑکڑے منگا تاسو امتا وسطن امت غورا وسطن و وسطن کی را فرقی وسطن کی چپسین معنی سکونی کرا منستوی متوسط متوسط اللہ طرف ہیں اور پسین معنی سے زور رائشی وسطن بمعنی عادل افضل امام احمد مسند کی ہوئی دل توسط بمعنی عادل لے اور دغ پمان دا غروالی مراجی خیرن ابن جریر ہوئی دری معنی چرے سورت آل عمران کشتا یو صلی اللہ سیاد کی کنتم خیر امتن دیئے کی امتا وسطن امتا عادلا امتا خیرن گرزولی منگا تاس امت غرام امت وسط دو بیاولی وی افضل بیلے ہو کنا عادل وسط اگر چی غری خمانت توسط پکی کر نمانسو دا یہودیانو پشانتے پتاسو کی غلوں تفرید نشترے
دنسواراو پشان پتا سکے افراد نشترے وسط آئے تو یہ بلا افراد و تفرید دری پہ ایمان کی دری باقیدوں کے دری پہ اعمالوں کے افراد و تفرید نہیں. داصل کی بیا عادل ہوئی پتی کے اول مخاطب سوک دی صحابہ کرام جعلناکم ددیو جن محدثینوں پہ استدلال کی میلی اور اتفاقی کڑے پریوان نے کہ صحابتو کلہم عدول صحابہ کرام طول عادلان نے دیو جن پہ صحابی مانند چاہے جرح من چلی یا کہ اوزے کی وہ صحابی مجہول دی کنا روایت پیوان نے ضعیف کی اگر عادل دی بل اتفاق عادل ہوئی دے تشداغ قول قبولی کر داغ شہادت قبولی دا صحابہ کرام و شہادت قبول لے دا قول قبول لے ذکر ابن قیم امیدہ سریر پریوانے چا قول دا صحابہ کرام و حجت دے پخپل موضع کے مناسب دے گی کہ کلا حدیث مرفوع خلاف نہیں دار گیا قول منترار سری پر صحیح سند بانے ددی صحابی دنور صحابوں نے مخالفت نہیں دا شرطوں نے دی دا سے بنوے چ قول دا صحابی دا سراڑ حجت نہیں ولی بلانکی جائے گورا بلانکی نہ قول دا صحابی حجت دے خو شرطوں نے دی کیا شرطوں نے نہیں نبیا بن نہیں عادل خلق جن دا عادل خبر دا عادل معتبری کر ذکر اور پسید تفریح مقرری لتکونوا شہداء للناس قرطبی کبیر ویل چ صحابہ کرام ارکل عادلان نے یو عادل قول معتبری نو چ ټول عادلان دی اجماع بنی معتبر سره اجماع د صحابہ کرام معتبر دا اخو یقینی حجت ته بدین کې وګورئ ته اجماع دې ته نو چې لوی جلسه کړي ټول پکې حاضری اس اجماع خو نه شي اجماع دې ته چې یو قول د صحابي په وخت کې شی دی او عمل شی دی نو صحابو په رد نه کړي نو دغه تبع اجماع وي کدی او صحابي او قولیه د بلبل قولینا قول شو قواعد او اجماع نه ویلي دي اجماع اتفاق د صحابه کرام مشتا چې ابوبکر رضی الله عنه ویله عمر راغوخته عمر رضی الله عنه وته ګور بنو حنیفه سره زموږ جنگ وشو بلانګي کی جنگ وشو ډیر شي قرا صحابه پکې شهیدان شو او زیریګم چې دا قران برباد نشي چلتا دا خلک ډیر مړ شو چې دای په سینو کې قران او په جمع مون سره لیکل نشته په جمع سره لیکل نه هر چا سر ځان ځان لګي پانی لیکل پوسټ کی باندې به لیکلو پاډو کی به لیکلو اگر چې حفظو ولیکل نه نه عمر ظلم دا غواړي چې موږ دا قران په یو ځای باندې ولیکو مشوره کوله عمر ماوالوي یہ دا سکار څنګه وکړو چې رسول نه کړي نا ابوبکر رضی الله عنه پویا کو په دلایل سره حاصل د پویدار چې ټیک د رسول الله صلی الله علیه وسلم یو کار نه کړي دای کول نه کول سو کم دی هغه دار ارګل چې نبی یو کار نه کړي د وجه دیو مانع نه مانع سره هغه هو هرات داسې مسلسل هغه دې ته نه روزګار شي چې په یو ځواني ولیکي کنه اسباب مرسلنو نو دا سے کار چھپائے کہ معنی د نبی صلی اللہ علیہ وسلم په وخت کې وو هغه نه کړي او رسول سره کوي نو دا خلاف سنت نه دی ما یو کار داسي چې نبی صلی الله علیه وسلم په زمانه کې سمانه نشتا اسباب اشتره او بیا هغه نه کړي او موږ کو نو دې ته بدعت وي ترک د نبی صلی الله علیه وسلم بیا دلیل بدعت
ابو بکر پری طریقہ وان عمر پوئے کنا پوئش غوی زلمی لکش بیا زید بن ثابت رو وقت شدا شکار کول بکائے ناغم لاول چون چرا کولے اعتراض کولے کندی پوئے بس دا کاتبان راجہ مکڑل زید بن ثابت والا مشر جوڑ کر اور قرآن کریم میں اولی کو یہ پیو مصحف کے مرتب کو پری ترتیب دامن سر چلے تو صحابہ کراموں کی ایچا پہ رد نہ کرے بس دیت اجماع ہوئی کر دا جمع دا قرآن کریم اولن پیو مصحف کے پلیکل سرئی ابو بکر رضی اللہ عنہ کڑے دا ادیتو علیکم بسنت الخلفاء الراشدین سنتی و سنت الخلفاء کم خلق جرا خلفاء و سنت نہ مانی بلکہ کل راسی بے عقلی جائزہ اگی طبیع بدتیان ہوئی عمر زلان ہوتا عثمان زلان ہوتا نہ ہوتا ہے دا قرآن تا اس بلاسو کی ولی نہیں والے دا قرآن کو ابو بکر جمع کرے پیغمبر ہونے جمع کرے جاب کی پرویزے شان سب کی پرویزیان شو پرویزے آغا حدیث نہ مانی دا کم چھ منگ ذکر کرے بخاری حدیث اگوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ رخصتی دا نو منگتا ہے سلی ہوئی کتاب گنڈل کتاب پیون نصیب منگتا سپارے لے کم تک کو گنڈل کتاب دا دائی عقیدہ دا درو نو بار صورت دے تو ای بیا امت وسط دائی اجماع دا سلپانا لتکونوا شہداء للناس ویکون الرسول علیکم شہیدا دا متعلق ددی جعلناکم سرا امی گزول راسی ددی دا پارا لام علت دا جعلناش یا محمد مستن سرو لے گا لام دا عاقبت تے عاقبت اس دار لتکونوا شہداء للناس شیب بتاسو شہادت گون کی بخل کو بانے شیبہ رسول بتاسو بانے شہادت در گون کے مناسبت دلت و معلوم دار ہے کہ شہادت دا عادل سڑی معتبری کنا اللہ تاسو عادلان کرے شہادت و معتبرین حاصل خداش اس دا شہادت کو دنیا کی رہے اور کب آخرت کی رہے اور دے سمانا تو دنیا کی ہدایت دو طریقی دی اول طریقہ شہادت دری ہے پمردگان باندھنے حدیث کی راضی یوزری اور جنازات رشوراس رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا صحابہ کرام ویل سے ډیر خسړیو یار پلان کې ډیر خسړیو تا تعریفونه وکړل نو نبی صلی اللہ علیہ وسلم دا پوار کی بشارت ورک وجبت بس وجبت آغا وقت کی یاد آئین لگروس تو یا بل وقت کی بل جنازہ اور تیر شوا صحابہ ناس تو نبی صلی اللہ علیہ وسلم پا مخ کی دا سڑی بدی ویلا چیزا دیر ناکار سڑے ہو کسی سوک منافق ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں وجبت صحابہ دی تپوس کی یا رسول اللہ ما وجبت تا پرون میل اس دے میں اگر دا اولنی دا پارا تاسو شہادت دا خیرو کو نو دا اگر دا پارا جنت واجب رہے دویم دا پارا تاو شہادت دا شرو کو اندر دا پارا اور واجب رہے ولی انتم شہداء اللہ علی الناس فی الارض تاسو دا اللہ شہداء و خلق بانے بزمکہ کی سو شہادت اللہ قبلی اولین مخاطب سوک دی صحابہ کرام لتکونوا شہداء علی الناس دامان ہر گلے چھ نبی صلی اللہ علیہ وسلم میں چھ شہادت اللہ تعالیٰ قبول کرے نو یکون الرسول علیکم شہیدان نو رسول بھائی بانے گواش کا کہ زمان صحابہ و شہادت منظور دے یو ماند آیت خدا دا عروس بیان اور امت کے بڑی طریقہ و ممنن ہے لیکن آن کسان چرائی مسلک دا صحابہ کرام دے دائی حق پرستی دا صحابہ کرام پشان تیوی نو داغی شہادت اللہ تعالی منظور ٹھیک دا بیا وجبت سرا آؤ پتہ بیا قیامت کے لے گی
خدویم د شہادت مان سره په دنیا کې دویمه طریقه د شہادت ویل کی دعوت اور تبلیغ کول ہوتا په خلق باندې شہادت سے تو ایمان آئی تو دعوت اور تبلیغ لکذری آیت معنی سورہ ال عمران کی شوائے وسلس کی نان تلو کہ کنتم خیر امت اخرجت للناس والفسیسو تامرون بالمعروف وتنهون عن المنکر د دومان داشی دید پارا چشے تاسو بیان دا حق کا ان کی خلق و تاوشی رسول تاسو حق بیان ان کے تاسو یہ امت عادل ہے تاسو بخلق و تا حق خبر کوئے رسول بتاؤ استقیم تاسو دین بیان ہے ذکر عادل سڑی کار سے دین بیان ہے صحیح نو رسول نے بھائی زکائے کہ ذکر یکون رسول علیکم شہیدا دا معنی چې سمرقندی کړه بحر العلوم کی دا تفسیر دے احناف او دا معنی بلچانه کړه دی کی دا معنی موضح القرآن کړه شاہ عبد القادر چوتی دہلوی او شہادت دا مراد دا دعوت کول تبلیغ کول خدری ماندار شدا شہادت پر قیامت کے مراد دے اثر حدیث کی رائی حدیث ابو سعید خدری رضی اللہ عنہ نوح علیہ السلام کی کل قیامت کے پیش اللہ نے تپوس کی تا دے قوم تو دعوت کرے تبلیغ ابو یاو قوم نے تپوسو کی تاس تو بیان کرے ایوئی نہ انکار بو کی اللہ بنو علیہ السلام تو یہ تو خود دعوت ہے چما بیان کرے گواہان پیش کا دیکھ دعوت دا فیصلی دا دیکھ گواہان پیش کی اغبوئی چی امت دا رسول اللہ علیہ وسلم زما گواہان ادیب حاضر کرے شی صحابہ کرام ولی نوح علیہ السلام تا اللہ مخی نواہی کرے دا چی آخری امت بستار پارا گواہی کئی دا امت بانے صحابہ کرام بگواہی ورکی چی یا اللہ دی نوح علیہ السلام بیان کرے دے قوم تخدین نے من لے اب او تیتا اس سپت رائی بوئی یا اللہ تامو تا کتاب کی ویلو کن قرآن کی ویلو چرسلنا نوحن الى قومی فقال دید شہادت اخروی ہوئی نو پری کہ اللہ بیاد آغاز نبی نے تپوس کی چیزدی خلق دا قول سنگا رہے ابو یا اللہ زمانہ امت رشتہ ہوئی نو دا رسول شہادت دے تویبہ تزکیہ نو شیع بتا سو گواہی کہ ان کی بخلقوانے پرز قیامت نشیب رسول تاسبانے گواہی ورکون کے مانے ساسو تزکیہ وکیم سو صفائی باغ کئی دی دری درو مانو نہ علاوہ بل مانا مفسرین نہ کرے بعد جاہلان ہوئی بریلان شیب رسول بتا سبانے گواہی کو ان کے ساوزہ ملونو بیا اور پسی ملازمہ جوڑا کی نبی چار کر زمون پا ملونو بانے گواہی ورکئی نو گواہ خواہتوی چی حاضر ناظری کر خبر ہوتا پتہ لگی نو دلیشی چی نبی زمون پا مالوانے حاضر ناظر دے دا تفسیر وائے چاہ کرے تحریف کی پر تفسیر وہ شہید اللفظ را علیہ کا حدا سے وراشی صورت النساء کی ادب وسر تفسیری تفسیر راضی پا حدیث کی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکل شہادت ورکئیم یو خدا علیکم صرف پا صحابہ ورکئی پٹول دنیا نہ ناب اور کی جواب وہی شما تم تفیم لک عیسیٰ علیہ السلام سنگ شہادت کرے سو پوریش زوم فلما توفیتنی کنت انت الرقیب علیہم ناب یا رد پدی دری پدی مانا خدا مانا دنم واد الا ان العالم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه
دا اصل کی آغاز تفصیلی علت تے دا تحویل قبلہ دامینس کے جملہ معترضہ شوا دل تسلی ورک اس بل وجہ ذکر کی دا تحویل قبلہ جعل محکم ویل مختلف معنی دی یو جعل تشریعی ہوئی شرعی حکم مقرر کول ضد جعل نہ مراد دار القبلۃ تعالی مفعول اول التی بمعنی الجهۃ التی لا مفعول ثانی ہے اور قبلہ مراد ہے کہ کعبہ رسل تحویل نہ ابن کثیر معنی کوئی نمانخ بدا سے ہوکے نہ مقرر کرے منگا قبلہ اغا کعبہ چتے پائے باندے الا مگر دے مقصد دپارا دا کعبہ چ قبلہ منگا مقرر کسد دپارا الا لنعلم ددی حکمت دپارا پدی معنی باندې تراز د حکم ته ویلی کعبہ شتوی پائے باندې نہ مخکنا نو دے مخ کی کعبہ باندې نو منائے طرف تے مخ نہ کا فراو اداس لینو کی کانا زیاتی کنت بمانے انتا وسط پائے باندې بعد جواب کی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہجرت نہ مخ کی ٹھیک دا مکہ کی بیت المقدس طرف تم مکہ کو کعبے دوے مکہ ذکر کون تویلی پائے مانا مان کون تو آپ خپل ماناش دیجے کہ اوبل تفسیر بائے مفسرین کرے کہ قبلی نہ مراد بیت المقدس سوال اللہ تعالی بیت المقدس اللہ تعالی دے نبی الاول قبلہ گرزو لینا دا داغیر پر حکمت بین اللہ لنعلم کون تپری کی بیا پخپل مانا بنے ٹھیک دے نہ دا مقرر کرے منگا قبلہ ہاغا چتوی پائیوانے تروسا پورے مانا بیت المقدس الا لنعلم مگر دے دا پارا چدا امتحان چ نو دا مخکنی تحویل دا پارا بیا حکمت بیان ہے چدا مخکن اللہ بیت المقدس ولے مقرر کرو لیکن بعض چونکہ بتحویل قبلہ کے رہے تحویل وہی دیتا کہ بیت المقدس قبلہ منسوخ شو پا کعبہ نو دیو جندہ رسنے معنی سب نہ لگی حکمت تفصیلی ادار اللہ لنعلم من یتبع الرسول ممن ينقلب على عقبیہ دید پارا شمگ جدا کو خار کو آسوک شتابداری دا رسول کی دا رسالت دوائیم دا شان جدا کو شاوڑی دا تابعدار نہ بخل پوند باندې دا خود د دې پارمغه کو چې تمیز راشي د متبع رسول او تمیز راشي دا اوریدون کی سمانا دا وقت پورې موږ مدینہ کې يهوديان رسول الله خلاف بیان کا کہ پټ پټ مخالف ونور خلاف نہ کا وی بیت زمگم مرگرے رہے دا بیت المقدس تدا قبلہ دا و زمگم قبلہ دا نا اللہ تعالی دا قبلہ ولی بدل کرا تمیز راولی اس دا چدا یہودیان دا دی نبی متبع دا رسالت دا وجہ ندی کاسر عادت دا وجہ ندی باسڑے سامرگری دریو جن چاہا سنت مانی دریو جن چداغی عادتی عادت تم کے نو دستا مر گئی ای تعادتی کار ہوئی دیر بریلیان دی پنجاب کے ای سنت بسی دعا نہ کئی تو اسلام و طب سنت تے دا عادت دی دا عمل کا دا تعادت ہوئی فرق برازی کلا پر تبدیل سرا تحویل سرا نسو کے اتباع رسول کی در رسالت دوجے نو کله چې اتباع رسول در رسالت دوجے نہ کی نو پدا سالت کرے ووڑی بیا پخبل پوندو ینقل والا عاقبہ اوڑی پخبل پوندو باندې معنی مرتد شي ایمان نو ګرځي
پندو تنسبت کی دیو جنا پائے رفتار سے ضعیف ہی کا پند کو رفتار نہ کی بندہ کنائی دینا کہ او سڑے یوزے الاڑ رہے ارگل چلے خپش بس را چورلک دا سوئی واپس شیخ مخ کیڑو زینا انقلاب علاقبین کنائر دینا چھ مخ کیڑو رفتار نہ کئی پکاو چھ سوچ کڑے مخ کی لگتے لے دے پشات لڑ پون دے بس پازے چورلک ہوا نو پر تجدید دا سے سنت کے سنت طریقہ شکل راشی پر یہ کہ فرق دخل کو مرادی فرق شدا سڑے متبع رسول دے او کہنا دے دا امتحانات کی زم دا حالت اللہ امتحان گرزولے دا جماعت سنت والا دا پارا کہ تاسو دا سنت اتباع کوئے دا دے ہو جن شدا دا نبی سنت دے اس یو سڑے تاسو بل سنت پیش کی منع ہو کنا وینت دا ہو نمان پتہ ہولی نظام کی سنت خدا سزانا عدد جو کرے اس کا کتاسو دا سنتیت پر لحاظ سرا دیو سنت اتباع کوئے نو بیا بخو ہر سنت منے کہ او کنے کے خو منے وکا نو کلے چی اسڑے ازان تعالی سنت والا ہوئی اور بیا بل سنت پونے مسخری کے استہزاء کی پتہ ہو لگے دے سنت متبع نے نہ سیادت پر سروان جدم دعوت دو بیت المقدس اصل کی دیکھ بیا باس سے کہ بیت المقدس قبلت یہودیان واو کنا اگر چاہیے دعوی کولا فا وقت کی چھ بیت المقدس زمین قبلہ دا آگئی ہوتے تو قبلہ سنگا وی بیت المقدس بانی یو گٹ پرو تو سخرا ہوتا ہے اس ہم سخرال دشتا دیوی دا سخرا دا موسیٰ علیہ السلام قبلہ ہوا چاہ قبلہ شونا بیت المقدس قبلہ شو کنا لیکن ابو العالیہ ابن جریر دانا نقل کئی چاہ حقیقت دار ہے قرطبی یو مقام کی ہوئی چاہ دا طول انبیاء و قبلہ چاہ دا کعبہ ہوا دا طول انبیاء حتی موسیٰ و ہارون علیہ السلام اور دلیل دار سلیمان علیہ السلام مصر اقصا چی جوڑو ندائے قبلہ کعبی طرف تاڑو لے اور دی طرف تو موس کا ہو صرف موسیٰ علیہ السلام چرے یو سخروا الوے گٹ دے میدان تیہ کے ساتل ندابے مخت ادرو نقبے آئے طرف دے موس کا ہو ناد ستری پر طورے ادرو لے ورنہ سخرب ایسل کے کعبی طرف تو ادرو لے لکم گا محراب کعبی طرف تا جو کرے دا مطلب ہے دا محراب زمون قبلہ دا کعبہ قبلہ دا دا سخر چکل بیا بیت المقدس رو زمانہ کی فتح شو یوشع علیہ السلام زمانہ کی نو سخرے پا بیت المقدس دا پاس کی خورا نو داغنا پا خلقو کی دایو بدت پیدا شی چی بیت المقدس زمون قبلہ دا بیا نسوارا چرال مخالفت رائے دے یہودیانو سلام نو دیوی منگا سخراڈو مانونا بلکہ بیت المقدس نا مشرقی جانب تا کمزے کی چی عیسیٰ علیہ السلام پیدا شو اگی تبے بیت الشرق ہوئی اگی وی دغز منگا قبلہ دا نو دی کے اختلاف رائے دے ابتداء دا وجہ یہود وی بیت المقدس صخرہ قبلہ دا نصارا ہوئی چھ بیت الشرق قبلہ را روس رائی دادی قرآن کی مختلف دی ما بعض متابعین قبلہ بعض بیت المقدس اصل کی اللہ تعالی زمین نبی دا پارا قبلہ گرزو لے اور کعبہ خود رسول انبیاء و قبلہ وا بعض صورت تحویل کی بس دا مطلب ہو کہ پتہ لگی چی دا کم یو دا رسول متبع دے کم یو عیدن کے دے لنعلم لفظ دے لنعلم فاض استعمالی کی چی علم مخیر نہیں حاصل دا کار میں دے لو کو چی مات علم حاصل شی
ددی و جن ددی نے استدلال کی معتزلہ منکرین صفات العلم اگی علم دا اللہ تعالی صفت نہ اللہ صفت و قدیم بکاری ادا علم دا علم کو حادث تے ولی دلیل بدال لنا علم ما کار دے لو کو شم زما علم حاصل شیم جواب دار چ پدے کی پر تفسیر کی بیار صحابہ قول تے اعتبار داعی رضی اللہ عنہ روایت دے چ مراد علم دے رویت عرب کرے تو رویت پر معنی علم و علم پر رویت استعمالی علم مشاہدہ دید پارا چ زو گورم جسو کے اتباع رسول کئی نرویت دیا صفت فعلی دے دویم جواب دا عبداللہ ابن عباس نقل لے اگوی دیتا علم التمیز ہوئی لنمیزا ولنظہران دیا بار جمعہ تمیز کو اخکارے کو ابو منصور ماتوریدی تعویل کئی اگوی لنعلم موجودا بعد ما کننا نعلم انہو سیوجد اگر جم تمخ کے پتہ ہو چراشے وہ موجودی خلا موجود شوئے نو کنا وہ سم دا کار دے پارو کو شمونگا پوشو چدا موجود دے دا سی اگت تعویل کی خبر گڑوڑ کی بس قول دا صاحبی پکے غور دے چھ لنعلم معنی علم التمیز لنمیز ولنظہر دید پارا چخکارکم گا جداکم متبع رسول دا شانش پپنداوڑی وَإِن كَانَتْ لَكَبِيرَةً إِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ پدی کی کارکی چرا تحویل قبلہ واقعی زیا سخ کار سخوال دل ذکر کی سے مرگری پکلک کی مسئلہ کو گران دا خدان مکلک ہے دوسرا برادی صبر استخلاف وَإِن كَانَتْ داسے قرآن کریم کی ڈیر راضی وہ چرے پہ ان مانے داخل کڑی اور اس کانت خبر کی بھی اللہ امراضی لکبیرتن وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وَإِن كُنتَ مِن قَبْلِي لَمِنَ الْغَافِلِينَ دس قرآن کی دا عبارتون راضی پدی کی موائیو دا نحویان پا کدری قول ہے یو قول دے دا فرا اگوی دائین پدا سے مقام کی نافیہ دے اور لا شرف مان دے اللہ ہے اگوی مان دادا نو دا خامخا نو دا مگر گران نو دا کار مگر گران اوین کنت من قبلی لمن الغافلین نو تم مگر دا غافل نوے دا خود فرامان دویم قول دا بسرانو دے بسران بھی پتا دے کہ دا ان مخففان المستقل لے لام دا تاکید وین کان اللہ کبیرتن اور یقیناً دا کار خامخا گران نے یقیناً وین کنت من قبل من الغافلین او یقیناً توے دنا خبر ان مخففان المستقل پدی کی دا اخفش قول لے اخفش نحوی آگوئی وین کی دا وسیلیہ دے دیتا وہ وسیلیہ ہوئی دائی مانسی او اگرچہ وہ دا قبلہ بندی دل خام خاگران کار دا درو مانی جائے ذکاری ہو بکی کہ یواز بسران مانا نا کہ بس تو بسرانو کنڈر کے ناس سے کہ نجید ایمان دارا چی یقیناً دا کار خام خاگران نہ دامان ایم دا گر چی دا کار خام خاگران وَإِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ مگر نہ نگران پاشاش اللہ کلکڑیم قریبا نگران نہ دے هَدَى اللَّهُ چاہتا اللہ ہدایت کری سمانا دزرنے والا شک استلی مضبوط علم ہے اور مضبوط عقیدہ پاک شولی
ہدان مراد مضبوط والے پاقیدہ باندھ 10 صفت مانزو فوارکم تیرشو ان کان لکبیرتن الا علی الخاشعین منزگرانو لیکن مانزو پارا خشوع پکارا ذکا خو یو عمل خاص ہو دیجئے کہ دا قبلی معاملہ بدلیدل دا یو علم دے دا یو عقیدہ دا نا عقیدہ کی ہدایت استعمالی اللہ الذین هدى اللہ ذکر ہے ذات خشوع نے خشوع عمل سے مناسبت دری وما كان الله ليضيع ایمانکم ما كان الله ليضيع درے ما سلکی رسو چی لام راشی دا دلالت کی پتا کی دن نفی وانے چی دا ڈکی گی نا بخاری ترمذی کی حدیث راجی سخل کو تپوس کو پبار رہے کسانوں کے چی زنگ کم مرگر و بیت المقدس تا منزونہ کری بعد پکلا مڑشوئے ہم دی بعد روایت کرائی چی بعد پکی شہیدان شوئی نو دائی پا بارک 100 کم دے دائی دا منزونہ سنگری اخو مڑشوئی بغیر دا قبلے نہ کنا ادا سے سوالو نبی آئے یہودیان و منافقین کول عقیدہ دا سنگ نبی دے گو رستا سو منزونے برباد وہ سب پوری رہتے ہیں دا سی منز کا دا سی وہ سوئی دا سی کوئے نہ اللہ دا جواب کی چنا اور نہ دے اللہ تعالی چی برباد کی استاسو منزونا بیت المقدس طرف تا ولی مخی چتاسو کول ہم پا دلیل بانیم کول اللہ حکم وہ سم چیز سکوائے نو پا دلیل بانے کوئے یو سڑی مخی یو عمل کری پا دلیل بانے بنا اگر شروع سے آغا دلیل کمزور ثابت یا پھری نو پدے کیا مخکنے عمل برباد نہ کرے وما کان اللہ لیضیع ایمانکم دد امام بخاری تفسیر کے لیے کری صلاتکم الی بیت المقدس نہ بربادی اللہ تعالی استاسو منزونا او بڑی دلیل کی روڑی شد ایمان اطلاق پا عمل بانے کی ولی کی ذکر چا عمل پا ایمان کی داخل لے گا ایمان دے دل تپمان دا صلات خمگا و سربیا حکمت وائیو چا صلاتون صلات تک اللہ ولی نوی کہ ما کان اللہ ولی رضوی صلاتکم ایمانکم میں ولی ویلے پر ایک حکمت دارے اللہ دا موضوع نستاس ولی نہ بربادی ذکر آمخ کے تاسود ایمان دا وجہ نہ کڑی ریم دا ذکر نہ بربادی شد ایمان دا وجہ نہ کڑی کنا سر عادت دا وجہ نہ ہم نہیں کڑی غیلت اشارہ ان اللہ بالناس لرؤوف الرحیم دام دلیل دا مخی جملے لا یضیع اللہ ولی نہ بربادی بربادول دے عمل خاصو کی چبائے کس ظلمی زیادتی اور دا اللہ تعالی صفت خود بصدیر شفقت و رحمت نہ اقبل بندگان محنت نہ خراب ہے رؤوف النرافت نہ ماخوذ دے رافت و رحمت بیاوت قریب دی لیکن لوگ ان کی فرق ہے فرق یو دا ہے شرافت بھی اگر شفقت تا چ مصیبت لرکل بکی راضی ضرر لرکول اور رحمت آئے چھپائے کی ضرر خلری کی و سر نور فضل ور کی انعام ور کی نورافت اصل کی دفع مصیبت تا ہوئی اور رحمت چلے ورکول د نعمت تا ہوئی ادا قیدر چ دفع مصیبت مقدمی پور کولو د نعمت باندې دفع مصیبت اول مخکې نه پکاري رسو جلب المنفعت رومیوی کنا اول جان دفع شر موش کن بعد ازان در جمع گندم جوش کن غنم چراونے نے مخ کی والا کندو دا سے جوڑ کا پیٹے جوڑا کہ جی سورہ نہیں کرا
پستنے پکی غنم چوک وہ سوری سیس گئے جو آسم بربادی دفع شر مقدمی بجلد و منفعت بل فرقدار رافت میں لکھی اگر رحمت دے بخاص و بندگانی اور رحمت دے کہ عام و بندگان و مراد دے گاول مانا مناسب دا ساس و عمل میں بربادی دا برباد اول سزائے اور تکلیف ضرر رہے یقیناً اللہ تعالیٰ پخل کو خام خاڑر شفقت کو ان کے لیے ضرر و نور کئیم بلکہ ثوابون بدر کی ولی ذکر رحیم رحمتن والدیم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطرا وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون. دعتم اس مستقل متعلق دے تحویل قبلہ سرا پدی کی بیا ہر جملہ جدا جدا مقصد دپار دا پاول جملہ کی باب کی نبیل تسلی ور گئی چستاد ذر خواہش من پورا کر خپکی گما پدویم جملہ کی وعدہ دا تحویل قبلی دا رسول درزا مطابق پدرے میں جملہ کی امر دے بالفعل ششابو کوس زور شمخ واڑا نبی تا پسرورم کی امر ظاہر قبلے دے امت تا پطریقہ دو عموم سرا پینزمہ جملہ کی بیعلت اجمالی دے تحویل قبلہ نشپکم آخری کی بیعت تخریف و زورنا مخالفت کا ان کو تا قد نرا قد وہ فعل مضارع بانی صرفیان لکی شداد تقلیل دپا رہا نہ آگے کو صدا شرط مراد دے دا صورت کے شداد فعل مضارع دا اللہ صفات نہ نہیں کل شداد اللہ صفت فعلی نو قد تحقیق دپا رہا ہے قد نرامانی یقیناً منگینو اللہ یقیناً انم دو دان چکل کلین یقیناً منگینو لیکن دے کی مراد دے حکایت دا حال ماضی آمانے یقیناً منگلی دل دے فعل ماضی مانا سشے تقلب دیر بار بار گر زول دا مخصا فی السماء اسمان طرف تا مخشکر آسمان طرف تا گردیں مراد دائیں نصر ہے ستر گیاڑی آئے طرف تک نا ستر گیاڑی اسمان طرف تھا فی بمانے الہ فی ولی فی جہت السما نبی صلی اللہ علیہ وسلم خپل مخ دیر اڑو راڑو باسمان تا سر بارا پہ انتظار دا وحیم ولی واحد بر ناراضی کا دکم وحی انتظارو ددی وحی چ اللہ وکل راجی کی کعبہ صاحب لرا اشپاڑ ولس میں اگر چ بیت المقدس بانے استقبال بے کو پائے رضا لیکن دزر تمنا دعوا چ زما قبلہ کعبہ نداغے دو جناب بار بار اسمان طرف تو توجہ کھولا کہ اس وہ راشی اس وہ راشی بڑی توجہ اسمان تولے کو لما نے دعا غوختا اب دعا کی سڑے اسمان تمخ گئی لیکن آغا سنت کی نہیں ثابت سی نبی صلی اللہ علیہ وسلم دعا غوخت رہے صرف انتظار دعا ہی کرے دا پا صحیح حدیث دے امام بخاری کی ثابت تھی ذکر صحیح حدیث کے آئی نبی صلی اللہ علیہ وسلم غوختلب و محبت سرا چھ زما قبلہ کعبہ بیاد مجاہد روایت کرائی چدا محبت ددی وجہ نہ کہو چ یہود بے اعتراضوں کول چدا نبی دخل پلار نکل دین نہ مخالف رہے اسی بخوئی سے زمگمر کرے اسڑ کی بیوی مڑا دا غلط سڑے دے ابراہیم علیہ السلام قبلہ چرے کعبہ دا گور دے کعبہ تن مخ کئی
دا اعتراض بدا اورے دو ددیو جن دد فضل کرامین راغلے ہو چی اللہ زر کے بدا تمنا وا شرمان دے اللہ تعالی وحی رولی گی چت کعبے تمخ کا دغ سریہ حدیث تے پہ انتظار دا واہبانے دا کول نہ اللہ علیہ تمنا پورا کرا تقلب بار تفعول نے تفعول کی معنی دا کثرت مرادی دیر کرتی اوکار کول تفعول چرے سے تکلف دوبارہ ہمیشہ نہیں جدا کار فرمانے تکلیف ہو دیجے کہ خسری حدیث دوالے شکمال تپیش کو دلت زمون بعد مشایخ ہو بلکہ آواد حسین ندی رحمۃ اللہ علیہ تفسیر کی نقل لے بلغت الحیران اگر بیا جواہر القرآن کی نقل لے ازم دو پنجپیر شیخ رحم اللہ دا مطلب وے چنا نبی صلی اللہ علیہ وسلم اسمان تولی مخکاو حسنا چی وہ راشی چی دا بیت المقدس پریدا و قبل کعبے دا مخکاو دیو جو برائے مخکاو اور دلیل پیش کی چی تقلب ویلی کی آکار تھا چی پر تکلف سرے سڑے گی زوری نگواری خلائی کنو کی زرد نبی دانا گوخت چی بیت المقدس تی خدای دا بقات طلب کاو لیہودیان ما فقط دوائی نہ اللہ اور تو فلن ولین قبلتن ترضاها زد گرزو ما قبلت چستا بخوخ شی اگر جو سے خوخ نہ معنی کعبہ ستا خوخ نہ لیکن خوخ بریشی خپکے گما بری خدا تفسیر ما د مخ کے نے غور کرے ابتداء دایو وجدار جدا تفسیر ہس تفسیر نہیں لکھلے کم تفسیر وانے حوالہ ہو کنی شداب بل تفسیر کی ادویا مدار چداد سری حدیث نہ خلاف ہے سری حدیث دا بخاری کو رہے گا کہ نبی صلی اللہ علیہ وسلم غختلا محبت داو چی کعبہ زمان قبلئی ہم گوائی چنا محبت داو چی بیت المقدس تھی دی حدیث جواب کی لیکن دا سی جواب چلا یسما جی ہوئی بڑے حدیث کی چلے دا روایت بالمعنی دے مجھے روایت بالمعنی علیہ کی شرم مخ کی حدیث معنی ہو بکرائی شکا روایت بالمعنی ہو غلطے تو نہ ہوئی کہ راوی پرے کی غلط شعر ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم محبت بیت المقدس نو بیت المقدس پدیبانی کعبہ ویلے نہ دا قول غلط دے دا سے خدا حدیث نہ بالکل امن پورت کی چاریو بوئی دے حدیث کی راٹ تکی نشت دا راوی دزان نہ جو کرے وہ اللہ عالم چاہیے دا خبر ہو جو غورک والا ہم وہی دا تفسیر غلط دے بس تفسیر دارے ہو کہ تقلب دیں تقلب ہو تکرار دا پارا دے پریشانتیاں تو نہیں یار وقت کی تضاہا فعل مضارع دا فعل مضارع حال استقبال دوار دا پارا دے دا حال والے مراد دے اور فعل ماضی والے مراد دا ذکا حدیث کی دلیل چ نبی صلی اللہ علیہ وسلم مینا محبت کو کعبے سرا نو ترضا فعل مضارع بمانے ماضی خامخا گرزوم تعالی سے قبلے تا ترضا چتے مخنا خوخائے نبی دا مخنا بے خوخ دے دا سر وعدہ وکړه وعدے سمدستی پورا کرے فوال وجہ کا شطر مسجد حرام نو گردو اخپل مخ طرف تا مسجد حرام تا مقصد صرف مخ نہ دے مخ کی مویلو تولی د وجہ یا حکم چکل وجہ تا اکثر متوجی شی نو ټول بدن پکې داخلي قبله ته چتا ته مخ کان مخ دامانا چې شابل خوا واړه صرف قبله ته مخ کا څنګه باړه ذکر د وجه مستلزمی د پار د بدن د پار د ذات چون کہ باب د قبلہ پر ایک دار و مدار دے په وجہ
مخواڑ شطر مسجد الحرام داول حکم شببار تحویل کے شطر عربے کی مختلف معنی راضی شطر دشین نصف تم ہوئی شطر دشین طرف تم ہوئی شطر کلا قص تم ہوئی جانب تم ہوئی عربی شطر الیہ اقبل الیہ شطران ہم نے آرزان ہو ازداد ہم نے جب شطر پمان دو طرف دے اگر دو اقبل موت طرف دا مسجد حرام تام گر ذکر دا مسجد دے مراد تینا کعبہ دا مسجد حرام قبلہ نہ بلکہ کعبہ قبلہ دا ابن جریج داتا اور عبداللہ ابن عباس نے روایت کرے کہ بیت اللہ قبلہ دا مسجد حرام والا دا اور مسجد حرام چلے قبلہ دا حرام والا دا اور حرام چلے قبلہ دا طول اطراف دا مسجد کی شاد دا مسجد حرام تا دن لرشی نو کعبہ ستا قبلہ دا ذات دا کعبے اور بعد چخل کلاڑی مکی والا نو مسجد حرام تا مخکئی کنا اللہ خلق جی آئی حرام تا مخکئی ادی گئی حدیث مرفوعہ نقل کرے نا عبداللہ ابن عباس نا دیجئے کہ اللہ تعالیٰ و فرمائے شطر المسجد حرام والے دو خدی پا مدینہ کیوں کنا مدینی والا خو عین کعبے تدا خنشی مخ کولے او نخ کاری ورتا نو بس مسجد حرام تے مخ کر مسجد حرام کی دن کعبہ لگا طرف د مسجد حرام مسجد حرام پاو کی دا سے آباد نو وہ بس دے گیر چاپیر داغی شکم سہنو دسان تب مسجد حرام ویلے کے در پری کی دم نے یو شطر ریمانے طرف دے وہ شطر کی معنی دے جزیت داخل وگا کعبہ پائے کی وہ ٹکڑا دا آپ استاذ و قبلے وحیث ما کنتم فولو جاکم شطرام دا تعمیم دا حکم دا پارا دا حکم پا نبی پورے خاص نے نو دارنگی دا حکم چرے مدینے پورے خاص نے بلکہ ہر سے کچھ تاسو ہے مرگر ہوئے صحابوں اور امتیان کہ سفر کے کہ عذر کے کلی کے کبارے فولو جو کم شطران گردائے بمخون خپل طرف تا مسجد حرام تا مانس حت الامکان دانشت چپ مانز کے لیے قبلے تنمخ کئی مکہ مویلو ہاں جواز پر نفلی مانز کے او بار فرض مانز کے دا جواز نشبل خامخ کول خامخا قبلہ بمعلوم ہے کہ بس کی فرض منز کے کہ گاڑی کے کہ جاز کے گئے کچھ فرض کے بغیر دا قبلے مانے کہ چباز خامخل پائے کی نیت تو دڑیو منز کو موئی دا منز نے کی بغیر قبلے من نفل کہنو کوا وَإِنَّ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ دا درے ملت اجمالی تحویل قبلہ دا پارا قبلہ علم کا بدل کرا ذکر چی پا تورات انجیل کی دا پیشن گوئی وا ادی مولیانو یہودیانو نصاراو تا پتا دا نور آخوان نور تفصیل پہ نہ کہی اجمالی پر ہوا تفصیل بس دا معلوم شو کنا آر کلے شدا مخکنون کتابوں کی اشترے دی زڑو مجان تا پتا نو حق دا کنا حق شوا نو حق شیئے دائیں اعراض میں کوئے زکو یاو یقیننا کسان چی کتاب اور کڑے شیرین خامخ علم لری شدا تحویل قبلہ حق دے ددید رب دا طرف نہ دے انہو ضمیر تحویل قبلہ اور دا حق تعریف سے معنی میں ربہم تاکید دپار اور سر وَمَا اللَّهُ بِغَافِلٍ مَا يَعْمَلُونَ دیکھ بیا زجر یہ خلق لرائے چھ سرد علم نہ عمل نہ کئی سرد علم نہ بیا مخالفت کئی اللہ انہ دے اللہ غافل دائے کارون نہ شدا خالق کی کئی سکی دا مخالفت دواجی زد دواجی
ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين. دعایت عنوان صرف یا زجر په بیان د ضد د کتابیان ادمو کے آج سره ربط دار چل عالمون انه الحق من ربهم ارگل دی پوئی کی جدا حق دے رب د طرف نہ نو ولی ایمان نہ راوڑی ولی منینا. سوال پیدا شو نو جواب کی ولی ذکر نہ منی لاجل ضدهم لاجل عنادهم حاصل جواب دار ہے. نو بیان کی د کلکوالی د زد و د عناد سوئی ولئن اتبعتا دا ولئن اتیتا لام د قسمی داخل شی بین شرطیہ باندې لئن نداڑی تاکید و قسم پیدا کی د لئن په جواب کی وجہ استقبال لازی لئن اتیت الذین اوتوا الکتاب ما تبعوا قبلتک ذکر تو سوال پیدا کی لئن چنے په جواب کې خو استقبال لازم د دو فعل ماضی را غلی دا چې ما تبعوا یو جواب دار پنی اضافه شو د فرا دا لئن لاو دا دیوبل په دیوان استعمالی لئن دے کی بمانے لو دے ولو یا فعل ماضی تا پمانے مستقبل نہ سیبوے ہوئی او کتروڑے کسان تا شور کڑشور تا کتاب ناکار مولانی اتر کتاب بکل آیت ہر قسم دلیل پر قبلہ آیت سر دلیل حجت پر تحویل قبلہ ندی ثابتاری نہ کی سارے قبلہم دا سوق دے عبارت دلالت کی ولی تابعداری نہ کی دوجد زدہ نے ناد نہ مراد دا قبلے نہ کلا ذکر شی مراد تے ټول دینی لا نکفر اہل القبلۃ آپ قاعدہ شرک کنا تکفیر اہل قبلہ مراد اہل دین وہ قبلہ دا افتراق دا یہود و نصارا و زمون دا پارا یو بنیادی مسئلہ وکنا دیو جن حدیث رائی بخاری وغیرہ کی چی مسلمان ستوئی رائی پا تعریف کی ذکر کری واستقبل قبلتنا واکل ذبیحتنا من صلی صلاتنا سوک چی منس کئی و زمون پشانتی منس کئی زمون منصرف پا اتبار سنت بنا ہے صلی اللہ صلاتنا کی اشارہ شدہ دش قرآن و حدیث منی من صلی اللہ صلاتنا واستقبل قبلتنا زمون قبل دمخ کئی یہودی نصرانی نہیں قبلہ زمگا منی دیتا اہل قبلہ ہوئی بلوا کل ذبیحتنا نخیم دائی زمگا مزبوع خوریم دا ذکر ہوئی چھ بعض کسان اشترے لیکن مرزان قادیانان چلی دی منگ تا کافر ہوئی زمگ دا اللہ ذبیحہ دی نخورینا انا زمگ مارو تا دعا دی حدیث ذکر ہوئی شاکل ذبیحتنا واستقبل قبلتنا وذالک المسلم ذکر دا قبلے مراد تے ٹول دین دی سا قبلے تابداری نہ کہ نصار دین نہ کہ تابداری کا وما انت بتابع قبلتهم انا تو تابداری کو ان کے دائی دا قبلہم دی جملہ جسا مطلب دے لکہ سنگ چاہی پقپت دین مانے کلک دی نو دارنگے زمگا نبیم پقپت دین کلک دے گا دائی ہے تو تعصب ہوئی اور زمگ دے تسلب ہوئی فرق دے پا حق بانی سڑے کلک ہے تو تسلب ہوئی
اب عزت بانے چخلا کی آئے تو تعصب ہوئی ننے تے نبی تابعداری کو ان کے ذریعے قبلہم نمانا او خلق کو زمون دا نبی نداتا ہوں مکہ جب تعصب دروڑ اب دارنگی کل اخبار بمانے انشان نہیں مخاطب پر ایک امتیان دی مشیق ورطا تابعداری کو ان کے ذریعے قبلہم ندریم جملہ ما بعضم بتابع قبلۃ بعض داد عزت تعصب یا بل قسم ذکر کئی یواز حق پرست سر عزت نہ ددی پدی کورنے کی میوبل سر زدی قلوبم شتا والے ندی باز دئی تابعداری کو ان کی قبلے نوازوں ولی اس ویلے یہود دعوی کی چزمنا قبلہ بیت المقدس کی صخرہ نسوارا دعوی کی زمنا قبلہ بیت الشرق نے نو قرآن کی زان قبلے جوڑی کڑی دا دلیل لے چھ دوڑا پدے کی پا بدعت باندھی بنا رہا وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ مِنْ بَعْدِ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ دی خطاب کی بیامہ کی تیر شو نبی تا خطاب مراد امت دے کو تحذیر ورکی دے اتباع کتابیان ہونا اور دائے دا پارے ہو جا ذکر کی وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ کبل فرست تابعشوی دلیل خواہشاتهم اولا خبر داشت دی سر دین نشتا دلیل نشتا بلکہ دی بے دلیل روان دی شرک و بدعت باندې روان دی تا احوا اگے تے دین ویلے دوما خبر دا من بعد ما جاءك من العلم ورسل عین شرار صدر تا علم نواہیم علم پرونگ ویلو علم سی قرآن واہی دیرے کے حوان مناصر ددی قبلہ اس خواہش تے گا دا خودی زان بدعت جو کڑی ہے اور تا علم راغل ہے قرآن کریم کہ سا قبلہ گورے کعبہ دا دری دو خبر باوجود یو دارے چھ یو خلق پا خواہشات روان بلدارے چھ تاثر علم دے دا حق خبرے دری باوجود تا پا خواہشات پس دین نکہ ظلم من الظالمین یقیناً تبدو کہ خام خالد بے ظالمان نشیم ظالم سرے غٹ گناہگار ولی دا ہوا موافقت سر ظلم نے اب ظلم نظان بچ کول سیدھا واجبی دا سی پرون تیرشوش پکشلے آد کی الترمام نکتر طویلوا التعام خبر عام ای طاقت دین ترابئی خپل خواہشات ہوتا اور تا توئی مونگ بدی امداد کو مونگ بدی مرگ ارتیاگ کو نہ وان نڑے گورے مالک من دون اللہ من ولی ولا نصیر ادے کہ بات صرف قبلہ کی نہیں اور بدے کہ قرآن دیر وضاحت کو سرد دے نہ سڑے بیا دائی خبر امانی نو ظالم بئی کن تنبیہ بڑے کی جزایت دلالت کی چیز نس سری مقابلہ کے بے دلیل خبر پس اللہ تقلید باطل نے علم شتا و تا ہوا پس روان ہوا سبی بے علم خبرہ دا ظلم نے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وان فریقا منہم لیکتمون الحق وهم یعلمون دی آیت کی تتمہ تقسیم نہ اہلی کتاب اور دلیل نقلی پیش کی جائی دنیکان مکہ تیر سے سخلق دیڑے زدیان زد دوجنے نہ منی داغ پائے ملیانو کی اور ڈلا بل ڈلا پا نیکان خلق دی الذین آتیناہم الکتاب بل ڈلا پا کی لیکتمون الحق والد کسان چنگا الہ کتاب ورکڑے دیں دا لفظ منگے لدن ایکان مبارک استعمالی قبلیہ کا دو پیجنی حاوت دیں لگا سنگ چی پیجنی زامن خبل
ابن کثیر دار عرب یوم متل چاہی پی جنگلی پا مثال دا زوی کی پیش کئی دان کیز دا پی جانم لکا زوی چی پی جانم محاورہ دا وجنا اللہ قرآن کے ذکر کرو اور نفس الامر امداد سے دے حدیث گرائی دا عمر زلان ہونا دا عمر زلان دا عبداللہ ابن السلام نے تپو سکر کہ تاسو دا نبی سنگ پی جانے آغوت جواب کیوئے مونگے دا زوین زیاد پی جانی زامن نہ زیاد ولی دزوی مبارک شک کی ریشی جمور بھائی سر تغلا کری حدد مبارک دا شک ہم نشتا کا نہ آخو پوچھت انداز کی جواب اور دیجے کہ بعض اصل کے دا صدق رسول مطلقہ نہ صدق دا رسول پا باب دا قبلہ کرے دیو جنبائے مفسرین ویلی جہو زمین تحویل دا قبلے ترائی دے دے کسان چی مولا کتاب ورکڑے پی جنی دا تحویل قبلے لکا سنگ چی پی جنی دی زامن اخبلن خودت معرفت نفس معرفت نہیں معرفت درے مڈل شوا مخکنی خود زدیان ای خو انکار کنگاڑو منونا منزنی نیکان خلق شرمگے منو دا بل اڈل دا چی منی خو لیکن ویلے نشی حق پٹی صرف زد نہ گئی نو خو حق پٹی سر دا علم نا ولی دا مداحنت دا وجی دا خوف دا وجی دا دنیا پرستے دا وجی